حضرت مولانا حافظ محمد آصف ربانی صاحب خطیب مرکزی جامعہ مسجد مدنی اہل حدیث کا کہ استاد محترم اپنا قیمتی وقت نکال کر الحمدللہ ہمارے پروگرام کو رونق بخشنے کے لیے تشریف لائے، میں دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں، اور حضرت مولانا زاہد عمران حقانی صاحب کو، حضرت مولانا عارف نشاط صاحب کو دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں، اور حضرت مولانا قاری کرام اللہ قصری صاحب کو اور میرے فاضل نوجوان برادر محترم حافظ محمد ابراہیم ربانی صاحب کو دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں کہ اپنا قیمتی وقت نکال کر تشریف لائے، جزاکم اللہ۔ اب میں حمد باری تعالیٰ کے لیے اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے دعوت دیتا ہوں شاعر انقلاب، شاعر توحید و سنت حضرت مولانا محمد جاوید قصوری صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ فاروقی صاحب رہا تھا بڑے بول رہے سی کی گل چھوٹا آ گیا تے ہن ڈر گئے، ذرا محبت دے نال چھوٹیاں دا بھی ساتھ دیو، اللہ تعالیٰ تہاڈی محبت نو قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات بڑی محبت دے نال، بڑے پیار دے نال، بڑی توجہ دے نال بلا تمہید حمد باری تعالیٰ کہ خاک مجھ میں کمال رکھا ہے، خاک مجھ میں کمال رکھا ہے، اے خدا تو نے سنبھال رکھا ہے، اور میرے عیبوں پہ ڈال کر پردہ، میرے عیبوں پہ ڈال کر پردہ مجھے اچھوں میں ڈال رکھا ہے، میں تو کب کا مٹ گیا ہوتا، خدایا تیری رحمت نے پال رکھا ہے۔ پھر کہہ دے محبت نال سبحان اللہ، پھر میں کیوں نہ کہندا جاواں، بگڑے سارے کم بناوندا اللہ اے، بگڑے سارے کم بناوندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے، اللہ اے، اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے، اور اے بختاں دے او مارے او رب نو یاد کرو، اے بختاں دے او مارے او رب نو یاد کرو، اے بختاں دے او مارے او رب نو یاد کرو، اے بختاں دے او مارے او رب نو یاد کرو، ستے لکھتے آپ جگاوندا اللہ اے، ساریاں دی گل بناوندا اللہ اے، بگڑے سارے کم بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ حضرات جڑا اگلا جملہ کہہ جاواں گا بڑی محبت نال، بڑی توجہ دے نال علماء دی موجودگی دے اندر کہہ جاواں گا، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا جملہ سن کے ضائع نہ کرنا، بڑے پیار دے نال، بڑی توجہ دے نال، تو مینوں جے یاد کرے میں یاد کراں، تو کر مینوں یاد میں تینوں یاد کراں، تو کر مینوں یاد میں تینوں یاد کراں، تو کر مینوں یاد میں تینوں یاد کراں، وچ قرآن دے خود فرماندا اللہ اے، وچ قرآن دے خود فرماندا اللہ اے، فاذکرونی اذکرکم واشکروا لی
کافرون وچ قرآن دے خود فرماوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے ساریاں دی گل بناوندا اللہ اے اور قصوری او رب خدمتگار ہے بندیاں دا قصوری او رب خدمتگار ہے بندیاں دا دن چونکی میں رات بناوندا اللہ اے دن چونکی میں رات بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے ساریاں دی گل بناوندا اللہ اے اور پتھر دے وچ کیڑیاں نو کوئی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نو کوئی فکر نہیں کیونکہ گھر گھر رزق تے آپ پہنچاوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے بگڑے سارے کم بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے حضرات بڑی توجہ دے نال بڑی محبت دے نال نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے 2-3 جملے پیش کر کے انشاءاللہ اجازت چاہواں گا حضرات جانا چن دی ستاتے ہور گلے چن توڑ وخامنا ہور گلے جانا چن دی ستاتے ہور گلے چن توڑ وخامنا ہور گلے پانی پانی زمین چو ہر کوئی کٹ لیندا انگلاں چو چلا ہور گلے حضرات توجہ میری طرف پانی پانی زمین چو ہر کوئی کٹ لیندا انگلاں چو چلا ہور گلے انسان تے کلمہ پڑھ لیندے پتھراں کولو پڑھاونا ہور گلے پانی پانی زمین چو ہر کوئی کٹ لیندا بابا جی زندہ باد بابا جی زندہ باد پانی پانی زمین چو ہر کوئی کٹ لیندا انگلاں چو چلاونا ہور گلے انسان تے کلمہ پڑھ لیندے پتھراں کولو پڑھاونا ہور گل تے پھر میں کیوں نہ کہندا جاواں سونے شان کمال نبی دیاں زلفاں دے سونے شان کمال نبی دیاں زلفاں دے قیدی حسن و جمال نبی دیاں زلفاں دے قیدی حسن و جمال نبی دیاں زلفاں دے سونے شان کمال نبی دیاں زلفاں دے قیدی حسن و جمال نبی دیاں زلفاں دے اور جد بھی میں قرآن پاک نو کھولدا ہاں جد بھی میں قرآن پاک نو کھولدا ہاں کھل جاندے احوال نبی دیاں زلفاں دے قیدی حسن و جمال نبی دیاں زلفاں دے قیدی حسن و جمال نبی دیاں زلفاں دے سونے شان کمال نبی دیاں زلفاں دے قیدی حسن و جمال نبی دیاں زلفاں دے قیدی حسن و جمال نبی دیاں زلفاں دے